وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين تعبدون من دون الله لا يملكون لكم رزقا فابتغوا عند الله الرزق واعبدوه واشكروا له إليه ترجعون. تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڑے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ رحیم و کریم نے سانو اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے. اگر اللہ پاک اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی ہوتے کہ جس نبی مکرم نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسے ہے. دعا ہے کہ اللہ پاک صحابہ صحابیات تابعین تبع تابعین ائمہ دین بزرگان دین اللہ ان سارے دیا قبراں نور دے نال منور فرمائے جنہ دے ذریعے اے دین ساڑے تکر پہنچے اور سانو اسلام دا شرف حاصل ہویا ہے. صاحبو عزیز ساتھیو محترمہ مکرمہ معصمہ میری ماں اور بہنوں، جس مقام دی شان نو میں اس وقت اساں احباب دے گوش گزار کر چکے ہیں، اس دے اندر اللہ رحیم و کریم نے اپنی ایک صفت دا تذکرہ فرمایا ہے اور بڑی ہی اہم اور قیمتی بات کی طرف نشاندہی فرمائی ہے. موجودہ دور دے اندر بلکہ شروع تو لگ کے ہی حق و باطل دا مارکا جڑا ہے وہ چلدا ہی آ رہا ہے. یعنی ایک پاسے حق والے دوسری طرف باطل، ایک پاسے ایک رب دی توحید دا اعلان کرنے والے دوسری طرف اللہ دے نال غیرانو شریک ٹھہران والے. اے سلسلہ چلدا آ رہا ہے. اللہ فرماتے نے ان الذین تعبدون من دون اللہ، اللہ دے علاوہ قرآن کہہ رہا اللہ دے علاوہ جنہ ہستیاں دی تسی پوجا کر دے ہو
لا یملکون لکم رزقا، وہ تواڈے روزی رساں نہیں ہو سکتے، تواڈے رزق دے مالک نہیں بن سکتے۔ رزق دا مالک کون ہے؟ یہ ہوئی اج دے جمعے دا میرا عنوان ہے کہ حقیقی داتا کون ہے، داتا کنوں کہا جاندہ ہے، اور داتا صحیح معنی دے اندر زمین و آسمان دے اندر وہ کیڑی ذات ہے جس ذات دے نال لفظ داتا پھبدا ہے تے سجدا ہے۔ اللہ فرماندے نے جنہاں نو میرے علاوہ تسی پوجدے ہو، لا یملکون لکم رزقا، وہ تواڈے رازق نہیں ہو سکتے، تواڈے روزی رساں نہیں بن سکتے۔ فابتغوا عند اللہ رزق، رزق صرف منگنا ہے تے اللہ دے کولوں منگنا ہے، اور عبادت بھی وہ دی کرنی ہے، واشکروا لہ، اور پھر وہ دا شکریہ ادا کرنا ہے، وَإِلَيْهِ تُرْجَعُونَ، کیونکہ ایک نہ ایک دن سارے نے اللہ دی طرف لوٹ کے جانا ہے۔ اللہ دیاں بڑیاں صفتاں نے، جس طرح میرے اللہ دی ذات واحد ہے، اللہ دی ذات دے اندر کوئی شریک نہیں، نہ کوئی نبی، نہ ولی، نہ انسان، نہ جن، نہ فرشتہ، کوئی بھی اللہ دی ذات دے نال شریک ہو سکتا نہیں۔ جویں اللہ اپنی ذات اندر واحد ہے، ایویں ہی اللہ اپنی صفات دے اندر واحد ہے، اور کوئی مخلوق دے وچ اللہ دی کسے صفت دے برابر نہیں ہو سکتا۔ میں اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر اللہ دی توفیق دے نال، اللہ دے فضل اور رحمت دے نال، اللہ پاک دیاں بڑیاں صفتاں نے، داتا بھی میرے اللہ دی ایک صفت ہے۔ داتا ہندی زبان دا لفظ ہے، اس میں صفت داتا ہندی زبان دا لفظ ہے، اور اے دے مختلف معانی نے کہ داتا دین والا، سخی، فیاض، فقیر، درویش، سائیں، خدا، اے سارے جڑی لغت دی کتاب ہے وہ دے اندر داتا دے معنی لکھے نے، دین والا، خدا، فقیر، سائیں، درویش، یہ سارے داتا دے معنی نے۔ اور اسی لوگاں نے اس معانی نو سمجھیا نہیں۔ دین والا اسباب دے ذریعے ہر نیک و بد دے سکتا ہے، جنہوں اللہ نے سبب دیتا ہے، جدے کو پیسے نے، جدے کو مال و دولت ہے، یعنی سبب دے نال سارے ہی دے سکتے ہیں، بغیر سبب تو عطا کرنے والا کون ہے؟ وہ صرف میرا اللہ ہے۔ اے تمہیدی باتاں بندہ ساریاں غور نال سنے تے پھر پتہ لگتا ہے، لیکن جدوں تو میرا خیال ہے نظام چلتا آ رہا ہے، خصوصاً ساڈے ملک دے اندر ساڈے ماشاءاللہ دوست آؤندے ہی بس ایویں نا آخر تے آ کے جویں بڑا کوئی احسان چاڑنا ہے رحمان تے بھی تے مسجد والیاں تے بھی اسی آئے ہیں جمعہ پڑھن واسطے، یعنی کوئی سمجھ نہیں لگتی۔ حالانکہ کئی دفعہ دس چکے ہیں کہ خطیب دے ممبر تے بیٹھن تو بعد جڑا بندہ آندا انہوں جمعے دا ثواب نہیں ملتا۔ یہ میں نہیں کہہ رہا، آمنہ دلال محمد نے فرمایا صلی اللہ علیہ وسلم، خطیب دے ممبر تے بیٹھن تو بعد جڑا بندہ مسجد اندر آئے جمعے دی اپنا نماز دا ثواب تے ملے گا، لیکن جڑا جمعے دا ثواب ہے وہ نہیں ملے گا۔ انشاءاللہ ایک اس عنوان تے بھی جمعہ پڑھاواں گے کہ فضائل جمعہ، جمعے دے فضائل اللہ تعالیٰ دے رسول نے کی بیان فرمائے نے۔ سبب نال سارے ہی دے سکتے ہیں، بغیر سبب تو دین والا کون ہے؟ صرف اللہ، یعنی داتا دا معنی کہ دین والا، اور دوسرا معنی سخی، فیاض، یعنی اے جڑی صفت ہے
یہ محدود سطح تے مسلم دے اندر بھی پائی جاندی ہے، غیر مسلم دے اندر بھی پائی جاندی ہے. یعنی مدر ٹریسا انڈیا دی، لیڈی ڈایانا اور بڑے لوگ جڑے بڑے سخی، بڑے فیاس، اور مسلمان بھی بڑے بڑے سخی نے، بڑی سخاوت کردے نے. عرب دے اندر لوگ بڑی سخاوت کردے نے. اور جڑا درویش، یہ فارسی دا لفظ ہے، یہ دا معنی ہے فقیر، بیکاری، خدا رسیدہ، غریب، مفلس، مسکین. یہ صفت بھی کئی لوگوں دے اندر پائی جاندی ہے. اور خدا یہ بھی فارسی دا لفظ ہے، اسم اللہ. اور رزاق یہ عربی دا لفظ ہے، رازق یرزقو، کہ اللہ رزق، رزاق جڑا بہت زیادہ رزق دین والا، تمام مخلوقات دا روزی رساں. تمام مخلوقات نو رزق دین والا رزاق کون ہے؟ وہ میرا اللہ ہے. اور مخلوقات کتنیاں نے؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی علیہ السلام دے کولو اسا سنیا کہ آپ نے فرمایا کہ اللہ پاک نے 1000 مخلوقات پیدا فرمائی، انسان، جنات، فرشتے، چرندے، پرندے، یعنی تعداد گن دے جاؤ تے کنیاں 1000 مخلوقات نے، جی دے وچوں 600 پانی دے اندر. سانو پانی دے اندر کنیے کے جانور ہون گے جنہ دے نام یاد نہیں، کچھوا، مینڈک، مچھلی، سپ یا کوئی ہور کو 2-4. لیکن پانی دے اندر کنیاں مخلوقات رہندیاں نے 600، اور خشکی تے 400 مخلوقات. یعنی 1000 مخلوقات نے. انہاں ساریاں نو رزق عطا کرنے والا کون ہے؟ اللہ ہے. ویسے بھی مسلمان جدو اپنے رب دے سامنے کھڑا ہوندا ہے تے کہندا الحمدللہ رب العالمین. اللہ پاک نے نا، کیونکہ میرا رب ہے نا، اللہ نو پتا سی، کیونکہ اللہ عالم الغیب نے، اللہ پاک نو اس بات دا علم سی کہ دنیا تے مسئلہ بننا ہے تے صرف کھان پین دا ہی بننا ہے، پیسیاں دا ہی کام جڑا نہ خراب ہونا ہے دے تو. اللہ نے سب تو پہلو اے تحفظ سانو فراہم کیتا ہے کہ الحمدللہ رب العالمین، میں او دا شکریہ ادا کرنا جڑا جہاناں دے پالن والا ہے. یعنی اللہ نے چیڑا ہی ختم کر چھڑے ہے. گو کہ ساڈا اے دے تے ایمان ایڈا پختہ نہیں. اسی سمجھنے ہاں کہ کاروبار دے اندر برکتاں نے، وہ برکتاں کاروبار دے اندر ڈالن والا کون ہے؟ اسی اپنا توکل کر لیا جھوٹ تے، بے ایمانی تے، رشوت تے، سود تے، ہیرا پھیری تے، اپنیاں دکاناں تے. میں نہیں کہتا دکاناں نہ چلاؤ، کاروبار کرو، لیکن اے سمجھو کہ میرے سے کاروبار نو چلان والا، ان دے وچ برکت عطا کرنے والا آسمان والا داتا ہے، میرا اللہ ہے. اے نہیں کہ دکان تے لکھ دیتا جی اے فلاں دے، اے نظر میرا کاروبار چل رہا ہے، اے فلاں دے جناب او دے فیض نال، اے فلاں دے فیض میری دکان ہے. اگر اے نہ ہوئے اوتھے وڈی ساری تصویر لا دیتی کہ فلاں بزرگ دی تصویر ہے، اے دے جناب فیض نال ہی میرا کام چل رہا ہے. حالانکہ میرے محبوب نے فرمایا ہے جتھے تصویر لگی ہوئے اوتھے رحمت دا فرشتہ، اور بولو تے رحمت دا فرشتہ نہیں ہوندا. تے ایتھے ہن میں بھی ذرا غور کراں، تسی بھی غور کرو. جڑی سی یہ تصویر کھچنے ہیں نا، ایک تو ہوندا نا کہ جویں ویڈیو کیمرے چلدے نے، اے عکس ہے. ایک ہوندا ہے کہ تصویر، مصور جڑی تصویر بناندا ہے، جیڑی حرکت نہیں کردی، ساکے نے، اسی انہاں دیاں جناب انہاں دے فیضان، انہاں دے فیض نال اپنیاں دکاناں چلا رہے ہیں. اور اسی سمجھ رہے ہیں یہی ساڈے روزی رساں نے، یہی ساڈے مشکل کشا تے حاجت روا نے. نہیں نہیں، حاجت روا تے داتا صرف میرا اللہ ہے. اے جنیاں مخلوق اللہ نے بنائیاں نے، اے 1000 مخلوقات نے. تے اللہ دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں، اللہ فرماتے نے ان الذین تعبدون من دون اللہ
ان الذین تعبدون من دون اللہ لا یملکون لکم رزقا فابتغوا عند اللہ الرزق وعبدوہ واشکروا لہ الیہ ترجعون۔ اللہ فرماندے نے جنہاں میرے علاوہ اپنا حاجت روا تے مشکل کشا سمجھدے جے، جنہاں میرے علاوہ جا کے اپنا روزی رضا بناندے جے، جنہاں میرے علاوہ جا کے پوج دے جے سجدے کر دے جے، جنہاں کہندے جے ساڈیاں بگڑیاں سوار دے، ساڈے کاروبار نہیں چل دے، میں نہیں کہہ رہا رب دا قرآن کہہ رہے ہیں۔ اللہ فرماندے نے ان الذین تعبدون من دون اللہ جنہاں میرے علاوہ پوچھ دے جے تواڈے روزی رساں نہیں، یہ تواڈے داتا نہیں بن سکدے، یہ تواڈے رازق نہیں بن سکدے، سبب نال تے عطا کر سکدے نے۔ او کائنات دے لوگوں بغیر سبب تو اگر عطا کرن والا ہے تے آسمان والا کلا ہی اللہ ہے، آسمان والا کلا میرا اللہ ہے جیڑا بغیر سبب تو عطا کردا ہے۔ حضرت سلیمان علیہ السلام اللہ پاک نے آدم تو لگ کے جنہیں نبی آئے میرے محبوب تک اللہ پاک نے جیڑی سلطنت جیڑی حکومت جیڑے اختیارات جنی وسیع و عریض مملکت جیڑی اللہ نے نبی سلیمان علیہ السلام نو عطا کیتی ہے، اللہ نے کسے نبی نو ایسیاں حکومتاں نہیں عطا کیتیاں۔ ایک دن نبی سلیمان علیہ السلام اپنے اللہ دے سامنے دعا کر دینے، اللہ سونے ایسیاں حکومتاں عطا کر دے جیڑی پہلو نہ کسے نبی نو ملی ہوئے نہ بعد اندر جناب میرے نبی تو بعد میرے تو بعد کسے نو ایسی حکومت ملے۔ اوہ آج بھی دنیا تے بادشاہ بڑے بڑے حکمران نے، لیکن اے ویکھ جیڑیاں حکومتاں اللہ نے اپنے نبی سلیمان نو دتیاں نے ایسیاں حکومتاں کسے نبی دے حصے دے اندر بھی نہیں آئیاں۔ میں نے کہہ رہا سورہ سبا دے اندر اللہ دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں، اللہ فرمان دینے والے سلیمان الریحا غدوها شہر ورواہها شہر وَأَسَلْنَا لَهُ عَيْنَ الْقِطْرِ وَمِنَ الْجِنِّ مَن يَعْمَلُ بَيْنَ يَدَيْهِ بِإِذْنِ رَبِّهِ وَمَن يَزِغْ مِنْهُمْ عَنْ أَمْرِنَا نُذِقْهُ مِنْ عَذَابِ السَّعِيرِ۔ کیسیاں حکومت اللہ نے عطا کیتیاں ہیں۔ اللہ پاک نے اپنے نبی سلیمان دا جڑا تخت اللہ نے عطا کیتا ہے، اے جن لے کے ان کر کے تخت لے کے جا رہے ہیں۔ اللہ نے نبی سلیمان نو کیسیاں حکومتاں عطا کیتیاں نے، اللہ دے حکم دے نال جنات نبی سلیمان دا تخت لے کے جا رہے ہیں، ہواواں دے اندر نبی سلیمان دا تخت اڑ رہا ہے۔ او دنیا تے بڑے بادشاہ ہے لیکن نبی سلیمان جیسا بادشاہ کوئی نہیں آیا۔ اے جڑا مہینیاں دا سفر صبح طے کر دے تے مہینیاں دا سفر شام نو طے کر دے، مہینیاں دا ایک دن دے اندر کئی مہینیاں دا سفر طے کر دے، شام دی کڑی دے اندر کئی مہینیاں دا سفر طے کر دے۔ نبی سلیمان نو اللہ نے ایسیاں حکومتاں عطا کیتیاں، جن بھی مطیع کر چھڑے، ہواواں نو تابع کر چھڑیا، انہاں جناب پرندیاں دیاں بولیاں سکھا دیتیاں، چرندیاں دیاں بولیاں سکھا دیتیاں۔ آئی اللہ دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں، اللہ فرمان دینے وَوَارِثَ سُلَيْمَانُ دَاوُودَ وَقَالَ يَا أَيُّهَا النَّاسِ عُلِّمْنَا مَنطِقَ الطَّيْرِ وَأُوتِينَا مِنْ كُلِّ شَيْءٍ إِنَّ هَذَا لَهُوَ الْفَضْلُ المبین۔ اللہ پاک نے نبی سلیمان نو جدو آپ حضرت داؤد وارث بڑے ووارث سلیمان داؤد، اللہ پاک نے پرندیاں دیاں بولیاں
پرندیاں دیاں بولیاں اللہ تو علاوہ کوئی اور سمجھ سکتا ہے؟ لیکن نبی سلیمان کو اللہ نے ایسی سلطنت عطا فرمائی کہ پرندیاں دیاں بولیاں سمجھ دے ساریاں نعمت اللہ نے عطا کیتیاں۔ ایک دن نبی سلیمان انہیں اپنے اللہ دے سامنے کہندے نے اللہ مینوں پرندیاں دیاں بولیاں ہواواں دا میں رخ تیرے حکم نہ تبدیل کر سکنا، یعنی ہوا ادھر جا رہی ہے، نبی سلیمان علیہ السلام کہندے نے اے ہوائے اللہ دے حکم نال ہن مشرق کی طرف نہیں جانا، مغرب وال چلنا ہے، شمال نہیں جانا جنوب وال جانا ہے۔ کائنات تے کوئی ایسا بادشاہ آیا ہے؟ نہیں آیا، لیکن پھر بھی نبی سلیمان وچ شامل کنوں کر رہے نے؟ اللہ نو، کہ اللہ دے یہ نہیں کہ میرے حکم نال چل، بلکہ کہ اللہ دے حکم نال چلنے ہواواں رخ تبدیل کر لیندیاں۔ ایک دن نبی سلیمان علیہ السلام کہندے نے اللہ سونے انی بادشاہی دتی میں تیریاں مخلوقاں دی دعوت کرنا چاہنا، میں تیری مخلوقات دی دعوت پکانا چاہنا، میں تیری جناب تانوں کھانا تواڈیاں مخلوقاں نوں کھلانا چاہنا۔ وَيُطْعِمُونَ الطَّعَامَ، او ایک دوجے نوں دعوت کھلایا کرو۔ میرے پیغمبر مدینے دے اندر پہنچے، میرے پیغمبر نے جڑا سب تو پہلا وعد کیتا سی، میرے آقا فرماندے سی وَأَفْشُوا السَّلَامَ وَيُطْعِمُوا الطَّعَامَ، اے سلام نو عام کر دیو، اے کھانا کھلایا کرو۔ دعوتاں کھلان نال اللہ دلاں دے وچ پیار پیدا کر دیندے، اے کھانے کھلان نال دلاں وچ محبتاں اللہ پیدا کر دیندے۔ تے نبی سلیمان کہندے نے وَأَطِعِمُوا الطَّعَامَ، جویں میرے آقا نے فرمایا مدینے دے اندر، نبی سلیمان کہندے نے اللہ اینیاں بادشاہاں دے دتیاں نہیں، اللہ سونیا میں تیری مخلوقاں دی دعوت پکانا چاہنا۔ اللہ فرماندے نے اے نبی سلیمان اے تیرے وس دے اندر نہیں انہاں نوں کھانا کھلانا، ٹھیک ہے پرندیاں دیاں بولیاں جاننا، ہواواں دا رخ تبدیل کر دینا میرے حکم دے نال، تیرا تخت جڑے جنات لے کے اڑدے نے انہاں تو روزی کھلانا ساریاں مخلوقاں نوں تیرے وس دے اندر نہیں۔ نبی سلیمان کہندے نے اللہ جی انج کرنا مینوں ایک دن دعوت پکائی لین دے، اللہ ایک دن میں لنگر خانہ کھولنا ہے۔ اللہ فرماندے نے اے میرے نبی سلیمان جی جا پھر تیاری کر لے، جا تیاری کر لے، بلکہ نبی سلیمان نے کہا میں ایک سال انہاں دی دعوت کرنی ہے۔ اللہ فرماندے نے نہیں ایک سال میرے نبی سلیمان نہیں ہو کھلا سکدا، کہندے نے چلا اللہ اگر ایک دن دا کھانا ایک ٹائم دا کھانا اجازت دے دے، ایک دن دا کھانا اللہ سونیا میں پکا کے کھلانا چاہنا۔ اللہ فرماتے نے جا نبی سلیمان تینوں اجازت دیتی ہے، ہن جنات بھی پکان لگ پینے، انسان بھی پکان لگ پینے، ایک دن نہیں، 2 دن نہیں، 10 دن نہیں، 15 دن نہیں، 40 دن کھانا پکان دے رہے ہیں۔ وہ 1-2 نائی لا دینا تے شام تک دیگاں دے ڈھیر لا دیندے نے، 40 دن جن بھی پکان دے رہے ہیں، انسان بھی پکان دے رہے ہیں، 40 دن کھانا پکا پکا کے ڈھیر لا چھڑے نے۔ اللہ فرماندے نے اے نبی سلیمان کھانا پک گیا، جی سونیا پک گیا ہے، ایک سمندر دے کنارے تے جو ڈھیر لا دیتا جاندا ہے۔ اللہ سونیا اپنی مخلوق نو کہا کہ کھا لوے، اللہ انج کر کے بحر محیط دے وچوں ایک مچھی باہر نکل دی ہے، ایک مچھلی نکل دی ہے، جنہ کھانا پکا ہے سارا ایک لقمے دے اندر ہی کھا جاندی ہے، ایک لقمے دے اندر سارا کھانا کھا جاندی ہے۔ او 40 دن جنات پکان دے رہے، انسان پکان دے رہے، جدو انج مچھی باہر نکلی ہے تے انج جناب کھانا کھا لیا سارا ایکو لقمے دے اندر، تے کہندی ہے نبی سلیمان اجے میں رجی نہیں، اجے میرا پیٹ نہیں بھریا، میرا اللہ تے مینوں ایک دن اندر ہو جا 3 لقمے عطا کردا ہے۔ اوے آئی میرا حقیقی داتا تے رازق تے مشکل کشا۔ اللہ فرماندے نے اے نبی سلیمان کرنا سرائے دا مقابلہ، کرنا سرا 10 نے دا کھانا پکا۔ نبی سلیمان سجدے دے اندر گر پیندے
پیندے نے کہندے نے اللہ سونیا اے تیریاں ہی قدرتاں نے اللہ سونیا اے تیریاں ہی مرضیاں نے اللہ اے تیرے اختیارات دے اندر اللہ تے تو ہی جاننا ہے اللہ تو ہی داتا تے روزی رساں ہے اللہ سونیا تیرے علاوہ مخلوقاں نو انہاں مخلوقات نو روزیاں کوئی نہیں دے سکدا ایویں تے میرا اللہ اعلان کر کے نہیں کہہ رہا ان الذین تعبدون من دون اللہ اور میرے علاوہ جنہ دی عبادت کر دے تواڈے داتا بن سکدے تواڈے روزی رساں بن سکدے نہیں داتا صرف آسمان والا ہے ایویں لوگ شرک کردے نے نا میرے ویر وچ شرک اندھیرے وڑ کے نہیں ظلم کمانا چاہیدا وچ شرک اندھیرے وڑ کے نہیں ظلم کمانا چاہیدا چھڈ سچے داتا تائیں نہیں داتا ہور بنائی دا پڑھ کھول قرآن پیارے ان الذین تعبدون من دون اللہ پڑھ کھول قرآن پیارے تیری ہو جائے خوب تسلا جی ہر چیز بنائی مولا ہر چیز بنائی مولا ہر چیز دا مالک اللہ جی رزاق دما نہیں داتا رزاق دما نہیں داتا رزاق واحد کلا جی رکھ ایمان تو اس تے پکا او خالق کل خدائی دا وچ شرک انیرے وڑ کے نہیں ظلم کمانا چاہیدا بس داتا ہے جے اکو بس داتا ہے جے اکو جڑا سب نو رزق عطاؤندا اے جن انس پرند چرندے سب او دائی دتا کھاندا اے جن انس پرند چرندے سب او دائی دتا کھاندا اے ہر تبام ٹھکانے مطابق او روزی خود پہنچاندا اے جدا کھائیے اس دا گائیے اوے جی دا کھائیے اس دا گائیے اے بڑا مشہور مقولہ بندے کہندے نے او یار جی دا کھائیے او دا ہی گانا چاہی دا ہے آنا پھر اللہ دا کھانا ہے تے او دا ہی گایا کارم او جی دا کھائیے او دا گائیے بس اس دی صفت سنائی جام وچ شرک اندھیرے وڑ کے نہیں ظلم کمانا چاہی دا چھڑ سچے داتا تائیں نہیں داتا اور بنائی دا بس داتا صفت خدا دیم کوئی داتا اور بنائی نہ کوئی نبی ولی نہیں داتا کوئی نبی ولی نہیں داتا تو شرک دے نیڑے جائیں نہ چاڑی قبر چڑھاوے نہ چاڑی قبر چڑھاوے پنڈارا بالکل کھائیں نہ ولیاں نو کہہ کے داتا ولیاں نو کہہ کے داتا نہیں اپنا ایمان گوائی دا ولیاں نو کہہ کے داتا نہیں اپنا ایمان گوائی دا وچ شرک انیرے وڑ کے نہیں ظلم کمانا چاہی دا اے ڈنگر حیوان نہ مانے الفاظ سے ذرا غور کرم اے ڈنگر حیوان نہ مانے مشرک نالو چنگے نے ایک رب نو منن داتا توحیدی رنگ وچ رنگے نے انہاں ڈنگراں نو عطا کرن والا کون ہے انہاں چرندیاں پرندیاں نو روزیاں دین والا کون ہے اوے انہاں نالوں تے چنگے انہاں مشرکاں نالوں جڑے نہ ولیاں نو اپنا داتا بناندے نے جڑے نہ قبراں تے جا کے بھنڈارے کھاندے نے جڑے قبراں تے جا کے انہاں نو اپنا مشکل کشا مندے نے انہاں جناب پرندیاں چرندیاں دا کوئی کارخانہ نہیں کوئی فیکٹری نہیں اے ڈنگر حیوان نہ مانے مشرک نالوں چنگے نے ایک رب نو منن داتا توحیدی رنگ وچ رنگے نے نہیں منگ دے قبراں کولوں ڈنگر حیوان نمانے جڑے نے نہیں منگ دے قبراں کولوں نہ گلی شرک دی لنگے نے روزانہ رج رج کھاون روزانہ رج رج کھاون اے تو سبق کمانا چاہیدا وچ شرک انیرے وڑ کے نہیں
ظلم کمانا چاہیدا چھڑ سچے داتا تائیں نہیں داتا ہور بنائی دا اے چیتے شیر تے ہاتھی ہرنیاں پھرن ہزاراں نے جنگلاں دے اندر اے چیتے شیر تے ہاتھی ہرنیاں پھرن ہزاراں نے کامور کوئلاں کگیاں اور جانوراں دیاں ڈاراں نے دیوے سب نو سچا داتا دیوے سب نو سچا داتا لیندے موج تے ایش بہاراں نے زد چھڑ کے ایویں زد نہ لایا کر زد چھڑ کے سوچی ویرام زد چھڑ کے سوچی پہ جام حق سن کے تے سوچنا چاہی دا وچ شرک انیرے وڑ کے نہیں ظلم کمانا چاہی دا چھڑ سچے داتا تائیں نہیں داتا ہور بنائی دا داتا میرا اللہ کلا یہ جڑا شمام تے رہندے جڑا 14 طبقاں دا مالک ایویں تے اللہ دا قرآن اعلان کر کے نہیں فرما رہے ان الذین تعبدون من دون اللہ لا یملکون رزقا لا یملکون لکم رزقا ساریا مخلوقاں دا داتا کون ہے ہائے لیکن آج ساڑھے معاشرے دے اندر بہت بڑا علمی ہے حضرت علی حجویری رحمت اللہ علیہ لوگ انہوں نے کہتے ہیں جی یہ داتا نے کیوں داتا نے جی یہ تھے لنگر چلتا ہے 24 گھنٹے لنگر چلتا ہے حالانکہ وہ سبب نال چل لیا ادھروں کوئی فیصلہ آباد چلا گیا 2 دیگاں لے گیا کوئی جناب پاک پتن تو آ گیا کوئی ادھروں پورے ملک دے وچوں لوگ اوتھے لیا کے دیگاں پکان اوتھے جناب لوکاں نو لنگر کھوان اس سبب نالے بغیر سبب تو عطا کرنے والا کون ہے بغیر سبب دے صرف میرا اللہ ہی داتا ہے اور حضرت علی حجویری رحمت اللہ علیہ تے قبر دے اندر نے تے جڑا قبرہ دے اندر ہوئے کسے دی سن سکدا جڑا قبر دے اندر کسے دی سن کے جواب دے سکدا کیونکہ اللہ فرماتے ہیں ان اللہ یسمع من یشاء وما انت بمسمع من فی القبور نا یقین ہے تے سورہ فاتر کھولویں اللہ دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں اللہ فرماتے ہیں ان اللہ یسمع من یشاء وما انت بمسمع من فی القبور اے میرے نبی اللہ چاہوے تے سنوا دے لیکن اے پیغمبر اپنی مرضی نال جڑے قبراں دے اندر پے نے تسی بھی اپنی بات نہیں سنا سکدے کون کہہ رہے نے اللہ پاک کہہ رہے نے آمنہ تے لال نوں فرما رہے نے اوے کسے ولی دی قبر تے جا کے کسے نبی دی قبر تے جا کے اونوں داتا تے حاجت روا مننا حضرت علی حجویری رحمت اللہ علیہ اللہ دے ولی مننے بلکہ رحمت اللہ علیہ کہنا میں جناب فرض سمجھنا کسے ولی دا نام بندہ لوے نیک بندے دا بندہ نام لوے رحمت اللہ علیہ کہنا چاہیے دے حضرت علی حجویری رحمت اللہ علیہ نے وہ جناب اپنی کتاب کشف المحجوب دے اندر لکھے ہے کہندے نے اے علی تینوں لوگ داتا کہندے نے تینوں لوگ داتا کہندے نے لیکن تو تے تن کے داوی مالک نہیں تو تے کسے چیز دا مالک نہیں تیرا داتا بھی کون ہے حضرت علی حجویری تے خود کہندے نے میرا داتا بھی آسمان والا ہے کیونکہ انہاں دی زندگی دے اندر ہی لوگ انہاں نوں کہنے لگ پے سن تے لوگ روک دے سن میں نہیں کہہ رہا انہاں دی کتاب دے اندر لکھیا ہے کہ تو تے کسی چیز دا مالک ہے ہی نہیں سارے دا داتا تے صرف آسمان والا ہے لیکن ساڈے لوگ صرف لنگر تو ہی کہی جاندے نے بھی لنگر چلدا ہے کیا نبی سلیمان نے جڑا لنگر چلایا سی وہ کوئی گھٹ لنگر سی 40 دن تے کنیاں برکیاں ہوئیاں نے ایک فرمایا سونے اللہ میرے کو غلطی ہو گئی ہے داتا تے صرف تو کلا ہی ہے تو ہی جانے تو ہی روزیاں دے سکنا ہے کوئی نبی ولی داتا نہیں ہو سکتا اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ
فرماندیاں نے اللہ دے رسول عبداللہ بن جدان او دی نیکی او دا لنگر انہوں کو کام دے گا. اے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نے دے آپ دے والد ابو قحافہ دے چچا زاد بھائی سن عبداللہ بن جدان. اے بڑا کماش بڑا شرابی ہر ٹائم نشے دے اندر رہنا تے ویلا کوئی کام نہیں. ایک دن کرو نکلے خودکشی کرنے واسطے کہ میں مر جانا ہے. ایک پرانے غار دے اندر چلے جاندہ ہے. اس غار دا جا کے جدو منہ کھول دا اندر چلے جاندہ ہے. اندر کی ویندہ ہے غار جس واسطے بڑھیا چلو پرانے سپ تے بچھو ہونگے میں نو ڈس لین گے تے میں مر جاواں گا کیونکہ گھر والے بھی لڑ دے نے باہر والے بھی لڑ دے نے. ایک غار دے اندر چلے جاندہ ہے. جدو غار دا جا کے بوا جناب اندر کراس کر دے دروازہ اندر چلے جاندہ ہے تے اندر کی ویندہ ہے ایتھے بنو جرہم قبیلے دے جیڑے بنو جرہم قبیلے دے بڑیاں دیاں قبراں سان. بنو جرہم قبیلے دے دشمن نے حملہ کیتا ہے. انہاں نے اپنے ہیرے جواہرات سونے چاندی دے ڈھیر لا دے اس غار دے اندر. اے بندہ جیڑا خودکشی کرنے واسطے عبداللہ بن جدان اس غار دے اندر وڑے انہیں وے کہتے تھے سونے دے ڈھیر لگے پینے سونے دے سپ بنے پینے مصنوعی سپ سونے دا بنے چاندی دے ڈھیر لگے نے درم و دینار نے انہیں تھوڑے جائے پیسے کڈے نے. آیا اپنے قبیلے دے اندر آ کے جناب لوگاں نو لنگر کھلاندہ ہے. اس لنگر دے اندر شہد بھی رکھ دے مکھن بھی رکھ دے شام تو منگوان دے. اتنا بڑا پیالہ بناندہ ہے اتنا بڑا پیالہ سی کہ پیالے دے سائے تھلے لوگ بیٹھیا کر دے. اتنا بڑا پیالہ سی عبداللہ بن جدان دا 24 گھنٹے لنگر چل دائے. لیکن دسنا ہے چاہنا لنگر چلان نال بندہ داتا نہیں بن سکتا. لنگر دین نال بندہ حاجت روات مشکل کشا نہیں بن سکتا. عبداللہ بن جدان ہے کافر 24 گھنٹے لنگر چل دائے جدے اندر شہد بھی ہے کیوں بھی ہے. جناب جدوں انہوں ضرورت پیندی غار دے اندر چلے جامدہ اتوں جنا کے سونا چاندی لے کے آ جامدہ. لیکن میرے ویر میرے برادر امنا جی عائشہ میرے پیغمبر کو پوچھ دیا نے سونے عبداللہ بن جدان دا لنگر کھانے نو کام دے گا کہ نہیں دے گا. میرے آقا فرماتے نے کتے او کافر پھر انہیں اللہ نو کدی بھی نہیں آکھے. ایتھے میرے پرا کہن گے کہ عبداللہ بن جدان تے کافر سی. حضرت علی حجویری رحمت اللہ علیہ تے مسلمان نے اللہ دے ولی نے نانا میرے ویر میرے برادر حضرت علی حجویری رحمت اللہ علیہ بڑے نیک ہونگے اس نے سن ہو سکتا ہے. آنا جناب دنیا دے جننے بھی صالح نیک لوگ نے میرے نبی دی صالحیت دا مقابلہ نہیں کر سکتے. دنیا تے جننے متقی بندے نے میرے پیغمبر دے تقوی دا مقابلہ نہیں کر سکتے. دنیا تے جننے بندے سخی آئے نے میرے پیغمبر دی سخاوت دا مقابلہ نہیں کر سکتے. دنیا دے اندر جننے زاہد آئے نے میرے پیغمبر دے زہد دا مقابلہ نہیں کر سکتے. دنیا تے جننے نیک بندے آئے نے میرے پیغمبر دی نیکی تے تقوی دا مقابلہ نہیں کر سکتے. لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے او دنیا دے لوگوں میں بھی کہنا سارے نبی کہتے رہنے او ساری مخلوقات دا جڑا داتا ہے آسمان والا کلا اللہ ہے. اگر نیک ہون دی وجہ تو بندہ داتا بن سکتا ہے تے نبی پاک تو وڈا کائنات تے نیک آیا. میرے محبوب تو بڑا کو کائنات تے تقوی والا آیا. جدو میرے محبوب نو تسی نہیں کہہ سکتے کسے نبی نو داتا نہیں بنا سکتے تے کسے امتی نو بھی داتا کہہ سکتے. داتا صرف آسمان والا ہے. داتا وہی ہے جیڑا آسمان تے کلا میرا اللہ ہے جیڑا آسمان تے ساری کائنات نو پالن والا ہے جیڑا بغیر سبب دے عطا کرن والا ہے جیڑا بغیر سبب تو اللہ عطا کردہ ہے اوہی کلا داتا ہے اوہی کلا داتا ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک بندہ جیڑا بندہ غربت دا ستایا ہویا بڑا غریب ہے او دعا کرو اللہ غریباں دی غربت اپنی رحمت دے نال دور کر دے.
کیونکہ میں ویکھیا کہ غریبی تو تنگ آ کے بندے بڑے بڑے ایسے کام کر جاندے نے جڑے میرے اللہ نو پسند نہیں. اوے غریب دی زندگی بڑی اوکھی گزردی ہے. ہر ویلے اللہ کول دعاواں کریا کر, اللہ تینو کسے دی محتاجی تو محفوظ فرمائے, اللہ تینو زندگی دے تے عزتاں والی عطا کرے, اللہ تینو غربت تو اللہ محفوظ رکھے, اللہ تینو غریبی تو محفوظ رکھے, اللہ تینو قرضے تو محفوظ رکھے. میرے آقا دے پیغمبر دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک بندہ غربت دا ستایا ہویا بڑا غریب ہے, گھر اندر آندا ہے, بیوی کہندی اللہ والیا بچے بھوک دی وجہ تو رو رہے نے, بھوک دی وجہ تو بلبلا رہے نے, بھوک دی وجہ تو جناب انہاں نوں نیند نہیں اوندی, گھر دے اندر روٹی کوئی نہیں, گھر دے اندر پین نوں جناب کچھ نہیں, کھان نوں کچھ نہیں, سارے جو بھی مک گئے, آٹا بھی مک گیا ہے. اے بندہ بڑا پریشان ہے, اپنی گھر والی نوں کہندا اللہ والیے انج کر تو گھر دے اندر رب دے کولوں ترلے مار, میں نکل جانا جنگلاں دی طرف, سچے داتا دے سامنے ترلے مارنے, او داتا بغیر سبب تے عطا کر سکدا ہے, او میرا اللہ بغیر سبب تو عطا کرن والا ہے. اے دی بیوی گھر دے اندر مصلا ڈال لیندی ہے, گھر دے اندر رب دے سامنے ترلے مار دی ہے, کیونکہ میرا اللہ پاک فرما رہے ہیں وقال ربکم ادعونی استجب لکم. اور جدو بھی میرے کو سوال کریں گا میں تیریاں فریاداں نوں آپ سنن والا. ہر ٹائم 24 گھنٹے نیٹ ورک صرف چلدا ہے تے میرے داتا دا ہی چلدا ہے, وگرنہ کئیاں دے گیٹ دروازے بند ہو جاندے نے بھی اینے وجہ تو بعد انٹری نہیں ہو سکتی. اور یارو جو بندے نو لوڑ پہ جائے ادھروں انٹری بند ہو جائے تے بندہ کی کر سکتا ہے. لیکن وہ حقیقی داتا ہے جہاں نیٹ ورک 24 گھنٹے چلتا ہے, نہ کدی سگنل ڈراپ ہوئے نے, نہ کدی ٹاور بند ہویا ہے. پھر جیڑی بولی اندر بھی اس داتا نو پکارو گے میرا داتا اسے وقت حاضر ہو جائے گا کہ لبیک یا عبدی, میرے بندیا دس تینوں کی چاہیے ہے, میں تیرا رحمان تیرے واسطے حاضر ہاں, میں تیرے واسطے حاضر ہاں. اے بندہ باہر چلے جاندہ ہے ترلے مار دے کی دے سامنے, اس داتا دے سامنے ترلے مار دے, منتاں کر دے اللہ غریب بڑا مات میری غربت دور کر دے, اللہ کر کھان نو کچھ نہیں, اللہ سانو کھانا مہیا کر دے. ادھروں کار والی ہے اللہ والی ہے, شکری نہیں بڑا شکر کرن والی ہے, بڑی صبر والی ہے, بڑی صبر والی ہے. جڑیاں نیک بیبیاں نے خامن دے گلے نہیں کر دیاں, نیک بیبیاں اللہ دی نے شکری نہیں کر دیاں, بلکہ اوکھے سوکھے ویلے اپنے خامن دا بھی شکر ادا کر دیاں نے, اللہ دا بھی شکر ادا کر دیاں نے, ہر ویلے اپنے داتا دے سامنے دعاواں کر دیاں رہندیاں نے. اے بی بی بھی انج کر کے مصلا ڈال لیندی ہے, اے باہر جنگلاں دے اندر لے پیا ماردا ہے, جدو کار آندا ہے آ کے کہندا نہیں اللہ والی ہے اللہم رزقنا, دس کوئی گل بنی ہے کہ نہیں بنی, اللہ نے رزق دیتا ہی کہ نہیں دیتا, میں تے بڑیاں دعاواں کر کے آیا ہاں اس داتا دے سامنے, تے دس کوئی رزق ملیا ہی کہ نہیں ملیا. ان کر کے بیوی کہندی ہے اصبتم بعدی شیئا, جدو جنگل دے وچوں آندا ہے تے کہندا دس کچھ ملیا ہی کہ نہیں ملیا, تے بیوی کہندی نعم من ربنا, ہاں ملیا رزق ملیا ہے. بیوی کہندی ہے رزق مل گیا ہے داتا نے دے چھڑے آئے. وہ بندہ کہندا دس کیویں ملے ہیں, کہندی او ویکھتے سی چکی آپے چلی جاندی ہے تے آٹا آپ ہی پیا نکلدا ہی, جے میں پج کے تندور وال گئی ہاں تے تندور بھی روٹیاں تے نال بھریا پیا ہے, آٹا نکل رہا ہے. اوے ڈٹھا اس بندے کر دے اندر غربت تھی حالات. اوہ شاعر نے اپنی بولی دے اندر سارے واقعہ دا ترجمہ کیتا ہے. اوہ ڈٹھا اس بندے کر دے اندر اوہ غربت تھی حالات, جنگل پہنچ کے کرے دعائیں اگے رب تعالی. مرد گیا جب کار تھی باہر, مرد گیا جب کار تھی باہر, عورت صبراں والی
مرد گیا جب گھر تھی باہر عورت صبراں والی پھوڑ چکی دا صاف کی تو سوم تے اگ تنوروں بالی تے پھر خود بھی سجدے پہ گئی او غریبو چاندے غربت دور ہو جائے تے داتا کولم ننگنے تے سجدے پہ جام تے پھر خود بھی سجدے پہ کے لگی کرن دعائیں فضل اپنے اللہ سچے رزق سانو عطائیں ویکھ انہاں دا توکل داتا نے کرم کمایا ویکھ انہاں دا توکل صبر داتا نے کرم کمایا کھلی کھلوتی چکی تائیں تے قدرت نال گھمایا تھوڑے چیر وچ نال آٹے دے بھر کے آئے گنڈ سارا بدلے صبر توکل مولا کرم کمایا بھارا اس تھی پیچھے او بولی اس تھی پیچھے پھر او بی بی طرف تنوری آئی روٹیاں نال پری ہوئی اس نے تندوری آپ پائی پڑھ بسم اللہ کڈ تنوروں ٹبر نو ورتاوے ویکھ میرے داتا دیاں شاناں پڑھ بسم اللہ کڈ تنوروں روٹیاں ٹبر نو ورتاوے جتھوں لاوے نویاں لگن جتھوں لاوے نویاں لگن رحمت رب دی آوے اینجے تندوری جو روٹی لائی ہے دوبارہ ویکھا روٹی پھر لگ گئی وہ بندہ بڑا پریشان ہے کہ چکی دے اندر اتو دانے کون پاؤندا ہے بغیر ثواب دے عطا کرنے والا کون ہے او میرا داتا ہے جیڑا جناب کھڑیاں چکیاں نو چلا کے وچ آٹا پیدا کرنے والا انج کر کے اگے گیا ہے تے چکی دا پوڑ چکیا سو انج بندہ سی نا پریشان ہو گیا بھی یہ ویکھاں تے صحیح انج پوڑ چکدا ہے تے دوبارہ جناب رکھ دے تے چکی رک گئی اے چکی نو چلان والا کون سی تے انو روکن والا کون ہے اللہ ہن بڑے جناب اگے پیچھے انو کردا ہے بھی شاید کتے کو گل بن جائے لیکن جے میرا رب نہ چاہے تے خلیل اللہ نو اگ بھی نہیں ساڑ سکتی جے میرا رب نہ چاہے فرعون دیاں فوجاں اسی جگہ تے گرو ہوئیاں نے موسیٰ دے ساتھی جا رہے نے اللہ نے 12 سڑکاں بنا چھڑیاں نے اوے موسیٰ دے ساتھیاں نو آسمان تو من سلوہ دین والا میرا حقیقی دات ہے اے بندہ بڑے ترلے مارے نے چکی نہیں چل دی جا کے کہندہ حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک نو کہندہ ہے سونیا ساری گل سناندا ہے تے کہندہ ہے سونیا چکی دوبارہ نہیں چلی داتا نے بڑا رزق دیتا ہے تے میرے آقا مسکرا پیندے نے میرے آقا فرماندے نے اللہ دیا بندیا اگر تو چکی نو روک دانا تے جویں داتا نے چلا چھڈی سی قیامت تک چل دی رہنی سی قیامت تک چکیاں چل دیاں ہی رہنیاں سی آٹا نکلدا رہنا سی یہی میرا حقیقی داتا ان الذین تعبدون من دون اللہ اللہ دے علاوہ جنہاں نو پکار دے ہو وہ تواڈے داتا نہیں بن سکدے ہن ذہن دے اندر سوال پیدا ہوندا ہے کئی بندے کہندے نے جی سمیع سننا کیدی صفت ہے تے بندے بھی سن دے نے بصیر ویکھنا بھئی اللہ ویکھدا ہے بندہ بھی ویکھدا ہے آؤندا نہ ذہن دے اندر خیال بلکہ مشرک نہ جدو کرو گے نا گالو ایویں ہی کہے گا ویکھو جی تسی کہندے جے اللہ دیاں صفتاں بندیاں 'چ نہیں آ سکدیاں اللہ بھی ویکھدا ہے
بندہ بھی ویکھدا ہے، اللہ بھی سندا ہے، بندہ بھی سندا ہے۔ اوے اللہ ویکھدا ہے تے زمین دیاں تہواں اندر بھی ویکھدا ہے، اور بندہ سندا ہے صرف جڑا سامنے یا کوئی آواز، لیکن میرا اللہ تے کیڑی دے چلن دے پیراں دی آواز بھی سن رہا ہے۔ ہائے یہ کوئی جواب نہیں، بلکہ اگر بندہ سندا اللہ سندا دونوں برابر ہو سکتے؟ جی میں ماں بھی عورت ہے، بیوی بھی عورت ہے، بھੈਣ بھی عورت ہے، برابر ہو سکتی ہیں؟ او دا مقام اپنا ہے، او دا مقام اپنا ہے، او دی شان اپنی ہے، او دی پہچان اپنی ہے۔ میرا اللہ سمیع بھی ہے، میرا اللہ بصیر بھی ہے، اللہ سارے نو عطا کرنے والا ہے، کیونکہ اللہ فرماندے نے، اللہ پاک اعلان کر کے فرما رہے ہیں، او کائنات دے لوگوں میں کلا اللہ عطا کرنے والا ہوں۔ یا ایھا الناس یا ایھا الناس انتم الفقراء الی اللہ، انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ سارے کدے درد فقیر نے، اللہ نے اے نہیں آکھیا پاکستان والے، ہندوستان والے، فلاں جنوب مشرق شمال والے، نہیں نہیں، صرف نبی یا ولی، بلکہ اللہ نے فرمایا یا ایھا الناس، جتنے بھی لوگ نے، ایھا الناس کے اندر نبی بھی آ گئے، ایھا الناس کے اندر ولی بھی آ گئے، ایھا الناس کے اندر کتب بھی آ گئے، ایھا الناس کے اندر ابدال بھی آ گئے، ایھا الناس کے اندر علی حجویری بھی آ گئے، ایھا الناس کے اندر پاک پتن والے بھی آ گئے، ایھا الناس کے اندر امام بری بھی آ گئے، ایھا الناس کے اندر ساری کائنات آ گئی۔ ساری کائنات نو اللہ مخاطب کر کے کہہ رہے ہیں یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ اے تسی سارے ہی میرے درد فقیر ہو، جننے بھی انسان نے کدے درد منگتے نے، کدے درد فقیر نے، کدے درد سوالی نے، تے سوالی داتا بن سکتا ہے؟ وہ بول دے کیوں نہیں؟ سوالی مشکل کشا بن سکتا ہے؟ نہیں نہیں نہیں۔ ہائے افسوس، صد افسوس، اسا اللہ نو چھڑ کے غیرہ نو اپنا داتا تے مشکل کشا من لیا۔ اور یارو میرا منہج، میرا عقیدہ، اہل ایمان دا عقیدہ تے منہج، ہم کہہ سکتے ہیں، ہم کہہ سکتے ہیں داتا وہ نہیں ہوتا جس پر موت آئے، داتا وہ نہیں ہوتا، الفاظ پہ ذرا آپ نے غور کرنا ہے، داتا وہ نہیں ہوتا جس پہ موت آئے، داتا وہ نہیں ہوتا جس کو نہلایا جائے، داتا وہ نہیں ہوتا جس کو کفن دیا جائے، داتا وہ نہیں ہوتا جو زمین کے نیچے آئے، بلکہ داتا وہ ہے جو یوسف کو کال کوٹریوں سے نکال کر مصر کے تخت کے اوپر پہنچا دے۔ داتا اس کو کہتے ہیں جو مصر کی کال کوٹریوں سے یوسف کو نکالے اور مصر کے تخت پہ بٹھا دے، اس کو کہتے ہیں داتا۔ ہاں جی فلاں بگڑیاں سوارن والا ہے، وہ فلاں کھوٹی قسمت جناب ہری کر دیندہ ہے، اور یارو کھوٹی قسمتیں ہری کرنے والا وہ نہیں ہوتا جس کو آپ نہلائے، جس کو چار پائی پہ جناب لٹایا جائے، جس کے اوپر مٹی آپ ڈالی جائے، بلکہ کھوٹی قسمتیں ہری کرنے والا، اس کی پہچان یہ ہے، اس کی شان یہ ہے کہ وہ حبشے سے بلال کو اٹھائے، منڈیوں میں بکائے، مکے میں پہنچائے، آمنہ کے لال کے پاس آئے، پھر بلال چلے مدینے کی گلیوں میں اس کی آواز کو جنت میں پہنچائے۔ یہ ہے کھوٹی قسمتوں کو حلی کرنے والا، جیڑا بلال کو اٹھا کے
بیت اللہ کی چھت پہ کہے کہ اذان دینی ہے، اے ہے میرے داتا دیاں صفتاں، اے ہے میرا داتا حقیقی داتا جیڑا ساری کائنات دا مالک ہے، جیڑا ساری کائنات نو خزانے دین والا ہے، اور سارے خزانے دیاں چابیاں کی دے کول نے۔ گنج بخش کون ہے؟ اوے رنج بخش کون ہے؟ حاجت سارے بولو، حاجت روا کون ہے؟ اوے داتا تے مشکل کشا کون ہے؟ میں نہیں کہہ رہا بلکہ اللہ دا قرآن کہہ رہا ہے۔ اللہ فرماندے نے وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لا يفقهون۔ آسمانہ تے زمینہ دے خزانیاں تے قبضہ میرے اللہ دا ہے۔ قرآن کہہ رہا سورہ منافقون دے اندر وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، او زمینہ دے اندر آسمان دیاں بلندیاں تے جتنے خزانے نے، انہاں خزانیاں دیاں چابیاں دا مالک کون ہے؟ انہاں خزانیاں دیاں چابیاں دا مالک میرا اللہ ہے، اور گنج بخش میرا اللہ ہے۔ آمنہ دلال فرما رہے ہیں، آمنہ دلال کہہ رہے ہیں، سورہ انعام دے اندر اللہ اعلان کروا رہے ہیں، میرے آقا نوں کیا جاندہ ہے اے سونے جی جی رب جلیل جی فرمایا میرا محبوبہ کائنات اندر اعلان کر دے قُلْ لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ قُلْ لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ۔ اے میرے پیغمبر کہہ دے، اے کہہ دے اپنے آپ نو مخاطب کر کے کہہ دے، کائنات جمدر اعلان کر دے کہ میرے پاس کچھ بھی نہیں، سارے خزانے اللہ کول نے۔ سارے فقیر کی دے دردے نے، وہ بول دے نہیں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں، داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں، غنی میرا اللہ پردائے، غنی میرا اللہ پردائے سب دیاں جولیاں، داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں، خالق مالک رازق اللہ، خالق مالک رازق عالم، او داتا اسی فقیر سوالیم، او غنی اسی منگتے سارے، او میرے داتا دی پہچانے وے، او غنی اسی منگتے سارے، موڑ جھولیاں کدے نہ خالی، منگتے فقیراں دیاں، منگتے فقیراں دیاں سمجھدائیو بولیاں، داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں، اسی فقیر ہم منگتے سارے، اسی فقیر ہم منگتے سارے، کھلے اوشدے ہیں دوارے، اسی فقیر ہم منگتے سارے، کھلے اوشدے ہیں دوارے، اوشدی منگی کدی نہ سنگی، اچے مال خزانے پارے، اوشدی منگی کدی نہ سنگی، اچے مال خزانے پارے، ملیا میں در اکو، ملیا میں در کو اکھاں جد میں کھولیاں، داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں، پانی اتے
فرش بچھا کے تھم باج آسمان ٹکا کے پانی اتے فرش بچھا کے تھم باج آسمان ٹکا کے روشن کی تئی جگ تمام نیم چن تے سورج بلب جگا کے روشن ہے میرے داتا دیاں صفتاں نے روشن کی تئی جگ تمام نیم چن تے سورج بلب جگا کے ذرہ ذرہ ہر شے بولے ذرہ ذرہ ہر شے بولے اس دیاں ہی بولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں مولا تیری شان نو ویکھاں جھک دے کل جہان نو ویکھاں سارا جہان کی دے کے جھک دے سارا جہان کس داتا نو اپنا حاجت روا تے مشکل کشا سمجھدا ہے آسمان والے نو مولا تیری شان نو ویکھاں جھک دے کل جہان نو ویکھاں مولا تیری شان نو ویکھاں جھک دے کل جہان نو ویکھاں جتھے عمر صدیق لٹے نے پیارے علی عثمان نو ویکھاں اللہ تانوں سارا نو مدینے لے جائے اوہ اچھی آمین کہہ دیو جتھے عمر صدیق لٹے نے پیارے علی عثمان نو ویکھاں او قسمتاں والیاں تھاواں او قسمتاں والیاں تھاواں جنہاں نے اوتھے لے لیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں آ حقیقی داتا کائنات دے اندر حقیقی اگر کوئی گنج بخشے اور صرف میرا اللہ جنہوں ہر نماز وقت کہنے الحمدللہ رب اور بولو الحمدللہ رب سارے جہانہ دا پالن والا کون ہے تے کی پاکستان والا نو نہیں پال سکدا کیا اجمیر والے نو نہیں پال سکدا کیا پاک پتن والے نو نہیں پال سکدا یا فیصل آباد والے نو نہیں پال سکدا سارے نو پالن والا اور پھر اللہ نو پتہ ہے جیڑی جیڑی مخلوق انہوں کی چاہیے کھان نو کوئی جناب پتے کھا رہی ہے کوئی پتھر کسی دی خوراک ہے کوئی وڈی مچھلی اور چھوٹیاں مچھلیاں نو کھا رہی ہے انہاں ساریاں دی جویں جویں تبع ہے جویں جویں انہاں نو ضرورت ہے سارے تبع دے مطابق انہاں دی جناب طبیعت دے مطابق کھانا کھلان والا کون ہے میرا اللہ ہے اللہ سانو صحیح معنی دے اندر مواحد توحید والا بنن دی اللہ توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین